میرے بچوں تسی یہ سنتے ہو راندے ہونے ہو خبراں میڈیا سوشل میڈیا تے لوگاں کولوں کہ او خاکے بناندے نے او جڑے بدبخت نے وہ خاکے بناندے نے انہاں کملیاں کی پتہ ہوئے ہاں سجنا جنہوں اللہ فرمائے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونے آسا تیریاں شانہ بلند کی تھیں جنہوں میرا رب فرمائے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ سجنا انہاں دے خاکے کون بنا سکتا ہے اے معزز حضرات یاد رکھو گل ذہن دے اندر بٹھا کے رکھو میرا رب فرماتا ہے وَأَنْتُمُ الْعَالَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنِينَ تسی غالب آؤ گے اگر تسی ایمان والے ہو گئے تو عالم کفر دا مقابلہ کرنا آستے ایمان دی قوت دی ضرورت ہے ساڑھے فلسطین دے مسلمان بھائی اس وقت بڑے کرب دے اندر نے بڑے مصیبت دے اندر مبتلا نے دنیا دی بدترین قوم یہودی انہاں دے اتے تشدد اور بمباری کر رہے ہیں فی الوقت اسی انہاں دے اس بہیمانہ ظالمانہ اور گھٹیا کام دی بھرپور مذمت کرنے اور اللہ دی بارگاہ وچ دعا کرنے کہ میرے مالک مسلمانہ دے اندر غیرت دینی پیدا فرما اس بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل اس شہر کے خوگر کو پھر وسعت صحرا دے میں بلبل نالا ہوں ایک اجڑے گلستان کا تاثیر کا سائل ہوں محتاج کو داتا دے میرے مالک انہاں غریب مسلمانہ دی لیکن بہادر مسلمانہ دی انہاں مالی اعتبار نال کمزور مگر غیرت مند مسلمانہ دی مدد فرما میں فلسطین دے مجاہدان بھی سلام پیش کرنا میں انہاں بچیان بھی سلام پیش کرنا میں انہاں نوجوانہ دیاں ماون سلام کرنا جنہاں اتنے بہادر بچے پیدا کیتے الحمدللہ رب العالمین آجے تک مسلمان ماما دے گود دے اندر اتنی قابلیت موجود ہے کہ اجے اس شہید پیدا کر رہے ہیں اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ امت مسلمان و امت واحدہ بنائے اور امت مسلمان و اتحاد و اتفاق عطا فرمائے اور امت مسلمہ دے دشمنان و خائب و خاسر و ذلیل فرمائے